آپ فرماندے نے کون آیا اج دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں بلکہ محبوب دے بندوں کوئی چیز آ جائے تے او چیز بھی کسے نو نہیں دیتا میرے محبوب دی نشانی ہے لیکن رب العالمین نے اپنا محبوب دیتا ایسا محبوب جس کی خاطر رب العالمین نے پوری کائنات نو پیدا کیتا ہے جس محبوب دی خاطر رب العالمین نے آسمان و زمین کو بنایا جس محبوب دی خاطر رب العالمین نے آسمان و ستاریاں دے نال سجایا ہے جس محبوب دے واسطے رب العالمین نے جنت نو پیدا کیتا عرش و کرسی نو پیدا کیتا بلکہ مختصر کرنا رب العالمین نے فرمایا اگر میں اپنے محبوب نو پیدا نہ کرنا ہوندا اپنی ربوبیت نو کدی ظاہر نہ کردا جس محبوب دی خاطر رب العالمین نے اپنی ربوبیت نو ظاہر کیتا تے رب العالمین نے فرمایا مومنو میں تانوں اپنا او محبوب دیتا تے محبوب ایسا ہے اس محبوب دی شان کی ہے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم مجھے تشریف نہیں لے آئے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا تے تشریف آوری نہیں ہوئی عیسیٰ علیہ السلام نے پہلے دسیا
بنی